ابھران المحبت دی حد مجلس تے محنت حسین ابن علی دی نہیں ہے، حسین ابن علی دی دین تے محنت ہے، مجلس امام حسین تے اون دی اماں دی محنت ہے، مجلس تے ساری محنت خود کر کے امام سجاد نو پیا دیے. یہ نہ کہنا کہ مجلس عالیہ ہے، اعلان کرو مجلس حسین ہو. مجلس امام حسین علیہ السلام اس وقت میری مخدومہ نے شرط رکھی جدھر امام سجاد آکھیا او پیادہ ہے اسی ہر گیا تسی جت گئے ہو، بی بی آدھی اگر جت گیا پھر سان مجلس کران دے وے کیونکہ مجلس حسین کی فتح کا اعلان ہے. اور میری مخدومہ جڑی اگلی شرط رکھی ہے، میری مخدومہ فرمایا بھی اس مجلس دا اعلان ہوئے اور یزید علیہ اعلان نو آگ بھی مجلس اچ آن لگیاں کسی نے روکے نہ. یہ مطلب ہے جڑا مجلس تو روکے کوئی نہیں، بندیاں دے سر کوئی گل گزر گئی ہے. جڑا مجلس تو روکے انہاں دا ذکر سنیا نکاح ٹرٹدا ہے. پیر ریاض حسین شاہ صاحب دی قبر منور ہوئے باوری آدھے تسی اتنے کچے پڑھا دے کیوں جڑا